اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے فضل قدرت ساڈی جان نوں دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں دھکا نہیں کھواؤندا، پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا، ہمیشہ انسان دے نال ہوندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے سارے خیریت نال کر رہے ہوسن۔ پیارے دوستو، اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا براڈ دا، اور اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اوہ وی اپنا سکا چینل ہے اور اس تے وی اسی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، اوہ اپلوڈ کری دیاں نیں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ شاعری وی میرے کول ہے، اور جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، اوہناں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے ایتھوں جا رہے نیں، ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ جتنے کہ جناب محترم ساہیوال دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے ایتھوں جا رہے نیں، ساریاں نوں حافظ کہواں گے۔ جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا تے میں اوہدے کول پچھ کے بھئی آواز کس طریقے دی آ رہی ہے، تے فیر گل بات نوں آپاں اگے لے کے چلنے آں۔ غالباً عرصہ کوئی 5 سال توں 6 سال ہو چکے نیں، دو چینل نیں جنہاں تے میں ورک کر رہیا ہاں اور محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق، تشریف فرما ہوئے نیں۔ میری پیاری بہن، میں ہینڈ فری لان لگا، مینوں تسی دسنا کہ آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آ رہی۔ کہ تشریف فرما ہوئیاں نیں اور آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، جاوید صاحب آئے نیں جناب۔ تہاڈا بے پناہ شکریہ۔ محمد فیض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آواز کس طریقے آ رہی؟ آواز دے بارے کوئی مینوں ضرور دسنا تاکہ میں اپنی گل بات نوں اگے لے کے جا سکاں۔ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ میں ہینڈ فری لائی ہوئی ہے اور چیک کر رہیا کہ اللہ کرے ایہدے نال آواز آنا شروع ہو جاوے تے چلو فیر مائیک والا جھنجھٹ وی ختم ہووے۔ آواز کس طریقے دی آ رہی؟ آواز دے بارے مینوں تسی ضرور آگاہ کر دینا بھئی آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آ رہی آواز۔ بالکل ٹھیک آ رہی جی، بے حد شکریہ، تسی مینوں آگاہ کر رہے ہو۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ جنہاں دا